کہ خراسان دے بادشاہ نے کی گل کیتی تے رب انہوں بخش دیتا. اسی گل اس واسطے دیہڑی راتی ناموس رسالت تے کرنے. امام ابو القاسم قشیری جنہاں نوں داتا صاحب کہندے نے میرے استاد ہیں. داتا صاحب استاد ابو القاسم قشیری لکھ دین ہر جگہ, کہندے نے میرے استاد ہیں. امام قاضی ایاز نے انہاں دے حوالے نال لکھیا کہ خراسان دا بادشاہ سی عمر بن لیس, تے دے کوئی کرتوت بھی ٹھیک کوئی نہیں سن. مر گیا تے رویا فی النوم, خواب وچ ویکھیا گیا. فقیل لہ ما فعل اللہ بکا, خواب وچ ویکھن والے بندے نے پوچھا رب نے تیرے نال کی معاملہ کیتا؟ فقال غفر لی, انہوں نے کہا رب نے مینوں بخش دیتا. انہوں نے پوچھا کرتوت تے تیرا ایک بھی نہیں سی چنگا, رب نے تینوں بخشیا کیوں؟ کیڑی وجہ تو بخشیا؟ لو جی ناموس رسالت. ایک تے ممتاز قادری 27 گولیاں مارے, صرف دل وچ خیال آ جائے نا حضور دے عزت دا تے رب تاں وی بخش دیندا. کہنے لگا اس واسطے کہ سعدت ذروۃ جبل یوما فاشرفت علی جنودی فاعجبتنی کثرتهم فتمنیت انی حضرت رسول اللہ فعنته ونصرته فشکر اللہ لی ذالک وغفر لی. انہیں کہا ایک دن میں پہاڑ تے چڑھیا, تھلے اپنا لشکر ویکھیا تے بڑا بڑا لشکر, تے میں کہا یار اج انہوں کی کرنا ہے, کاش کہ میں حضور دے زمانے چاہندا تے حضور دی مدد کردا. اے دل وچ خیال آیا میں حضور دی مدد کردا تے حضور دے نال چلدا. تے امام کہندے ہیں فشکر اللہ لہو, اللہ نے اس دی اس تمنا دی قدر کیتی. وغفر علی, انہیں کہا اس تمنا دی وجہ تو رب نے مینوں بخش دیا. صرف حضور دی ناموس دی تمنا کیتی تے رب نے انہوں بھی بخش دیتا ہے. تے جڑا حضور دی عزت واسطے 27 گولیاں ماریاں رب انہوں نہ پلوے گا بھی تو کیوں کیتا ہے؟